سبحان اللہ یا علم جیڑا کچھ دریاواں دے اندر جان والا کون ہے تے جیڑا کچھ جنگلاں تے ویرانیاں تے خشکیاں دے اندر جان والا کون ہے اللہ کریم دا نمبر آوے تے اللہ فرماندے نے یا علم توجہ کری اللہ فرماندے نے یا علم اللہ کریم فرماندے انہ علیم بذات الصدور ان ربک علیم حکیم اللہ کریم اپنے متعلق فرماندے نے یا علم علیم یا علم علیم خبیر جانن والا اللہ پاک مٹی دی تہ تلو جانے تا اللہ جانے فضا میں جانے تا اللہ جانے پردے چ جانے تا اللہ جانے دوری تو جانے تا اللہ جانے قبراں چ جانے تا اللہ جانے کہ وچ کے کیفیت ہے اے اللہ کریم پردے چاہے کپڑے دا پردہ ہے چاہے پانی دا پردہ ہے چاہے جھلی دا پردہ ہے چاہے رحم دا پردہ ہے